ایک دن نبی پاک نا ایک جہاد تو ایک غزوے تو واپس آ رہے تے ایک میدان چ گزرے تے صحابہ نے عرض کی یا رسول اللہ پانی کوئی نہیں تے علامہ الغیوب دے محبوبہ کدھروں پانی تے لیا کے دیو پانی دا کچھ کرو. میرے آقا نے فرمایا صحابہ علی کتھے وے؟ مولا علی حاضر ہوئے تے نبی پاک نے فرمایا علی اس پہاڑ دے پیچھے ایک حبشی غلام اونٹ دے تے پانی دی مشکیزیں لد کے لے جا رہے تے انہوں پکڑ کے محمد کو لایا. اچھا حبشی پہاڑ دے پیچھے وے تے نبی پاک فرما رہے نے علی پہاڑ دے پیچھے حبشی جا رہے انہوں پکڑ کے محمد کو لیا. لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا وہ جھلیا تو دیوار دی گل کرنا ہے آپ ایک میرا نبی پہاڑ دے پیچھے دی پیادہ سنا ہے. فرمایا حبشی پہاڑ دے پیچھے انہوں پکڑ کے میری بارگاہ چلے آؤ. مولا علی فرماتے نے جدو اسی گئے نا تے ویکھیا کہ باقی ایک حبشی غلام اونٹ دے اتے لد کے نا پانی دے مشکیزے تے لے کے جا رہا. مولا علی دے قریب جا کے فرماتے نے کہ بھائی میرے نبی پہاڑ دے پیچھے بیٹھے نے تے تینوں حضور پہ بلاندے نے. انہیں آکھا جی میں نہیں جانا. آپ نے فرمایا پانی کتھوں لے کے آیا؟ کیا لگا ایک دن دے سفر تو لے کے آیا تے جتھے جانا ہے وہ اجے پورے ایک دن دا سفر باقی ہے. کہنے لگا میں جڑے مالک دا غلام ہے انہیں میں نے صرف پانی لیا من واسطے رکھے جتھوں پانی ملدا وہ 3 دن دا سفر ہے. 3 دن دے سفر کر کے میں پانی لے کے ابیلے چ لے کے جانا تے میرا انتظار کر دے ہون گے. کہنے لگا میں نہیں جانا میرا سفر بڑا دور دا ہے. میرے مولا علی فرماوا لگے تو جانا ہے یا نہیں جانا پر میرے آقا فرمایا ہے لے کے آنا ہے تے میں تینوں لے جانا. نے آکھا جی میں بھی نہیں جانا. پھر مولا علی نے تلوار کھینچی تو دی گردن تے رکھی فرمایا چل. وہ گھبرا گیا ہن علی سامنے ہوئے نال صحابہ بھی ہون انہوں خیال آیا میں کلا اے بدھیرے نے ٹڈیا ٹڈیا جدو پہاڑ دے اس طرف آیا نا تے انہیں آ کے ویکھیا کہ اتنے تے ہزاراں دی تعداد وچ لوگ بیٹھے صحابہ کے بار بیٹھے. مولا علی دی اونٹ دی مہار پکڑ کے جدو نبی پاک کو لے کے آئے نا تے حبشی او تے کھلو کے نا تے تیرے تے میرے نبی دے چہرے ودو حاول ویکھی جاوے. نبی کریم علیہ السلام نے مولا علی نے پیالہ دے کے فرمایا علی ذرا اے دا مشکیز ہے کیونکہ پانی دا پیالہ بھر کے لیا. مولا علی پیالہ بھر کے لیا تے نبی پاک دے سامنے رکھیا. حضور نے فرمایا علی اعلان کر دے جنہ پانی چاہیے نا آ کے لے جائے. مولا علی نے اعلان کیتا بھائی جنوں پانی چاہیے آ جاؤ. ہن سارے دی دوڑاں لگ گئیاں تے او حبشی نو خیال آوے 2 مشکیزیں ہزاراں لوگ تے پانی بھی تھوڑا لیا بھی ایک پیالہ کنو کنو پلاون گے. اعلان کر دیتا سارے ہی آجو. ہن حبشی کھڑا ہو کے نا تے اے نظارہ پہ ویکھ دے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ید اللہ والے ہاتھ پیالے چ ڈبوئے فرمایا جنوں جنہ چاہیے پانی لے جاؤ. لوگ مشکیزیں بھر کے جا رہے اونٹاں نو غسل کرا رہے اونٹاں نو پلا رہے آپ بھی پی رہے غسل بھی کر رہے تے پیالہ ایک یہودی نا او جڑا سی نا حبشیو میرے نبی دے چہرے بدو حاول ویکھی جا رہا آ کی پیا ہوندا ہے. جدو سارے پانی لے گئے تے نبی پاک نے فرما لیا پیالہ پکڑ تے اے دے مشکی سے جی ڈیل دے. نبی پاک نے پیالہ انج مولا علی نے جدو ڈیلیا نا تے او نبی پاک اس حبشی وال ویکھ تے پکار کے فرماندے نے ویکھ لا سا تیرا کچھ نہیں لیا اساں تیرا کچھ نہیں لیا. اعلان کرایا صحابہ انہیں سانو وقت دیتا ہے کچھ نہیں دیتا وقت دیتا انہوں نے خالی نہ بھیجا جے جدے کل جو ہے وہ لے کے آ جاؤ. لوگ کوئی کپڑے لے کے آ رہا کوئی کھجورہ لے کے آ رہا کوئی ستو لے کے آ رہا. اے گٹھڑیاں بنا کے میرے نبی نے فرمایا علی دے اونٹ تے رکھ دے. اونٹ تے رکھے گئی تے نبی پاک اس حبشی نو فرماتے نے ہن جاؤ. قریب آ کے کہنے لگا جان جوگا چھڑیا جے اے جان جوگا کون ہے دیوالی دے قریب آگے کہنے لگا میں کتھے جاؤں. کہنے لگا حسن دی نگری دے تاجدارہ کون ہے. میرے آقا نے فرمایا میں اللہ دا آخری نبی ہوں. میرے آقا نے فرمایا جا حبشی غلام تینوں جاون دی اجازت ہے. کون ہے دیوالی دے قدم پھڑ کے کہنے لگا کملی والیا جویں انہاں نو غلام بنایا ہی کملی والیا مینوں بھی غلام بنا لے. میرے نبی نو کلمہ پڑھایا اس حبشی نو میرے آقا نے اپنی کملی دی بکل چ لے لیا. بڑی دیر تک میرے نبی نے بکل مار لئی. نوجوان پتہ نہیں سخی کی دے رہا سوالی کی لے رہا پر میرے نبی نے جدو بکل ماری او دے جیا کالا کوئی نہیں جدو بکل کھولی او دے جیا گورئی کوئی
گل کھولی گورا ہی کھولی فرمایا جا تینوں اجازت ہے اور ٹریا ٹریا جدو قبیلے گیا نا تے قبیلے والے پنڈ دے باہر کھلو کے انتظار کر رہے انہیں جدو ویکھیا اونٹ بھی ساڈا مشکیزے بھی ساڈے پر بندہ ساڈا نہیں انہیں آکھیا یا تے انہیں ساڈا بندہ قتل کر دیتا انہوں پکڑ کے مارن لگے تے انہیں آکھیا بھائی منو کیوں مار دے میں تہاڈا ہی غلام ہاں انہیں آکھیا او کالا تو گورا انہیں آکھیا جے نہیں یقین تے میرے کو ایک ایک دا نام پوچھ لو مولانا روم فرماندے نے انہیں آکھیا میرے کو قبیلہ دا پوچھ لو میرے کو اپنے مال ڈنگر سارا کچھ پوچھ لو انہیں پوچھا تو انہیں سب کچھ ٹھیک دسیا انہیں آکھیا بھائی تیرا رنگ اتنی جدی ایڈا گورا کیویں ہو گیا انہیں آکھیا آؤ میں تانوں لے جاواں ایک آیا ہے او آپ بھی سونا ہے تے سونے بناندا بھی ہے آپ بھی سونا تے سونے بناندا بھی سارے پنڈ والے دے نال رل کے آئے جب نبی پاک دا حسن ویکھیا سارے کلمہ پڑھ کے چلے گئے